اقبال دی ماں مری نا تو اقبال رویا. اقبال کہنے لگا ساری دنیا مینو کلندر لاہوری تے کہے گی، مصور پاکستان شاعر مشرق تے کہے گی، لیکن بالی ہن مینو کسے نہیں کہنا. بالی مینو کہنے والی دنیا تو چلی گئی. او میری ماں ہی سی صرف کائنات. اپنے ماں باپ دی عزت کرو. ماں باپ دے کولوں بددعاواں لے کے لاکھ کوئی پیراں کول تویز لوے. او جی حضرت جی بڑے حالات خراب ہیں، میں آکھا ماں پیو دی خدمت کرو. مولانا دے جنازے وچ میں موجود سی تے مولانا دے ایک غلام نے کیٹی سعودی عرب تو بھیجی سی مولانا دے کفن واسطے. تے جنہاں لوگاں مولانا دا چہرہ ویکھیا وہ گواہی دین گے کہ مولانا دا چہرہ اتنا چمک رہی سی کہ چٹی کیٹی جڑی چہرے دے سامنے میلی نظر آ رہی سی. چہرہ گواہی دے رہے سی کہ اس چہرے ساری زندگی کسی غیر محرم عورت نو نہیں ویکھیا. مولوی خادم ایتھے مرنا تو ایک دن نہیں اعلان ہو جانا ہے مولوی خادم مر گیا تسا کہڑا بڑا چنگا بندہ سی یا کہڑا بڑا بھڑا بندہ سی. دو ہی گلاں، یا لوگا کہڑا چنگا سی یا بھڑا، درمیان تے نہیں ہو سکدا. بھائی سر چنگا ہوے تے ٹنگاں گندیاں ہون. دو ہی گلاں کسی دے بارے، یا بندہ چنگا ہے یا بھڑا ہے. کیوں جی تسی کہہ جانا آ یار ٹھیک سی لیکن بڑا سخت سی. کیوں جی سمجھ آئی؟ آج ساڈے نال کھڑے ہو جاؤ، بعد وچ ساڈے جا بھی نہیں لبنے پترو. مولوی خادم ایتھے مرنا تو ایک دن نہیں اعلان ہو جانا ہے مولوی خادم مر گیا تسا کہڑا بڑا چنگا بندہ سی یا کہڑا بڑا بھڑا بندہ سی. دو ہی گلاں، یا لوگا کہڑا چنگا سی یا بھڑا، درمیان تے نہیں ہو سکدا. بھائی سر چنگا ہوے تے ٹنگاں گندیاں ہون. دو ہی گلاں کسی دے بارے، یا بندہ چنگا ہے یا بھڑا ہے. کیوں جی تسی کہہ جانا آ یار ٹھیک سی لیکن بڑا سخت سی. کیوں جی سمجھ آئی؟ آج ساڈے نال کھڑے ہو جاؤ، بعد وچ ساڈے جا بھی نہیں لبنے پترو.